نیا بات ابو بکر، خلافات ابو بکر، امامات ابو بکر، صداقات ابو بکر، صداقات ابو بکر۔ ابو بکر آقا دی چاہت دا ناں اے، ابو بکر دلاں دی راحت دا ناں اے، ابو بکر سائیں دی اطاعت دا ناں اے، ابو بکر سچ دی قیادت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ ابو بکر امت وچوں سب تو اعلی، ابو بکر بعد از نبی سب تو بالا، ابو بکر اسلام دے گل دی مالا، ابو بکر ہے سوجھلا تے اجالا، ابو بکر عشق نبی دا حوالہ، ابو بکر لوگو بہو شان والا، ابو بکر سائیں دی وزارت دا ناں اے، وزارت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ ابو بکر نبوی چمن دا گلاب، ابو بکر عشق نبی دا نصاب، ابو بکر اللہ دا انتخاب، ابو بکر حق سچ دی روشن کتاب، ابو بکر دا ویری جھوٹا کذاب، ابو بکر کالے دا یوم حساب، ابو بکر کالے دی شامت دا ناں اے، شامت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ ابو بکر سوہنے دی سوہنی نشانی، ابو بکر عزم و عزیمت دا بانی، ابو بکر ہے غار وچ سائیں دا ثانی، ابو بکر قصہ تے نہ کوئی کہانی، ابو بکر سرکار دی ترجمانی، ابو بکر ازلاں تو ہے حق بیانی، ابو بکر سائیں دی حفاظت دا ناں اے، حفاظت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ ابو بکر دریا، ابو بکر موج، ابو بکر تنہا محمد دی فوج، ابو بکر سچ دا پتہ حق دی کھوج، ابو بکر اسلام دا بخت و اوج، ابو بکر دا بغض سینے دا بوجھ، ابو بکر دے ویری کمی تے کوجھ، ابو بکر ایمانی حالت دا ناں اے، حالت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ نیا بات ابو بکر، خلافات ابو بکر، امامات ابو بکر، صداقات ابو بکر، صداقات ابو بکر۔ ابو بکر ختم نبوت دا پہرا، ابو بکر پھلاں دا ہے سونا سہرا، ابو بکر تے رنگ نبوت دا گہرا، ابو بکر اسلام دا سونا چہرہ، ابو بکر دا ویری اندھا تے بہرا، ابو بکر دا بغض جس دل وچ ٹھہرا، ابو بکر اس دی ہلاکت دا ناں اے، ہلاکت دا ناں اے۔ ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے، ابو بکر پہلی امامت دا ناں اے۔ ابو بکر چمن نبوت دا مالی، ابو بکر سائیں بعد امت دا والی، ابو بکر سارے صحابہ تو والی، ابو بکر نو من گئے کل حلالی، ابو بکر نو بھونکے زندگی کو غالی، ابو بکر دا پتہ روزے دی جالی، ابو بکر اج وی رفاقت دا ناں اے،
رفاقت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر ہجرت دا دلکش نظارہ ابو بکر آقا دا اول سہارا ابو بکر توحید دا پہلا نعرہ ابو بکر پہلا صحابی ستارہ ابو بکر بدر ہدا دا دلارا ابو بکر جیسا نہیں ہونا دوبارہ ابو بکر اکثر رسالت دانائے رسالت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر صدیق اکبر ہے لوگو ابو بکر دلاں دے اندر ہے لوگو ابو بکر تے مشکو امبر ہے لوگو ابو بکر یار پیمبر ہے لوگو ابو بکر سب کو لو خوش تر ہے لوگو ابو بکر روحانی رہبر ہے لوگو ابو بکر خیر و سعادت دانائے سعادت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر سونے نبی سیندہ اکس ابو بکر ذات رسالت دا نقش ابو بکر امت دا پر نور شخص ابو بکر دا عشق روحانی چس ابو بکر پھلاں تے خوشبو دی باسے ابو بکر خاصاں وچوں وی اخص ابو بکر نور ہدایت دانائے ہدایت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر سچے نہ اس وچ کوئی شک ابو بکر برحق ابو بکر حق کے ابو بکر عشق محمد دی اکھے ابو بکر دل ہے تے دل دی دھڑک کے ابو بکر نور نبی دی چمک کے ابو بکر نو نہ کوئی کر سکیا وکھے ابو بکر جاری کرامت دانائے کرامت دانائے کرامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر دا دل نبوت دا گھر ہے ابو بکر سوچاں تو ودزی قدر ہے ابو بکر عشق نبی دا سفر ہے ابو بکر دا لوکو ربی امر ہے ابو بکر دا اجوی کالے نو ڈر ہے ابو بکر آقا دا ارشد سسر ہے ابو بکر شان جلالت دانائے جلالت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے نیا بات ابو بکر خلافات ابو بکر امامات ابو بکر صداقات ابو بکر صداقات ابو بکر صداقات ابو بکر